جس وقت میاں رانجھا سیالاں دے دا چاک رہ پیا بیلے مال چھیڑیا ہیر اس دا لنگر لے کے ویندی ہے ہیر چاو بھتا کھانڈ کھیر مکھن میاں رانجھے دے پاس لے آندی سب جھل بیلا بندی پاس رنجٹے دے آندی گارے پیار دے نال کر دے ادب اک نا بول بھولن دے وارس شاہ جو حال احوال سارا پڑتنے کھول بکھان دیئے جس وقت میاں رانجھا سیالاں دی نوکری تے لگ گیا پچھے اس دے گھر والے جڑے آئے برات برجائیاں رانجھے دیاں انہاں وی رانجھے دی یاد آئی تو نا ایک خط لکھیا سیالاں دا کہ ساڈے کولوں غلطی ہوئی ہے غلط فہمی دی وجہ سے رانجھا چھوڑ گیا ہے اے اس نو واپس بھیجو ہن نال اسی اپنی طرف معذرت بھی کرنے ہاں منت بھی کرنے ہاں بہت تسی گھل دیو چل میلا اسی ہم نے Yeah.
असा आया ना Thank you.
جواب لکھایا براہمن کے خط بھیجے سی، بھائیاں بھابیاں چار جواب دیتا، مینو وطن تھی چار ترایا قبضہ کر کے اپنا واہی کرنی شروع کر دیتی، لال رن خسما مینو ٹھیٹ کیتا، یعنی جنے سواریاں تسی میرا مذاق کرتے سو میرا دل تساں تروڑیا ہے، وارث شاہ
ਸਾਡੇ ਨਾਲ ਕਿਹਾ